اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اور درود و سلام دے بعد سامعین و ناظرین، اللہ پاک دا بڑا ہی بحد احسان عظیم ہے کہ جس رب العالمین نے سانو ساریاں نو مسلمان بنایا، سونے نبی دا سونا امتی بنایا۔ دعا فرماؤ کہ اللہ سانو ساریاں نو نبی پاک علیہ السلام دی صحیح معنی دے اندر انہاں دی محبت اور انہاں دا پیار ساڑے دلاں وچ پا دے۔ بڑی خوشی دی بات ہے، مرکز انس بن مالک رضی اللہ تعالی عنہ اس دے اندر میں آیا، دوستاں دا پیار، دوستاں دی محبت، انہاں کیا کچھ نہ کچھ تسی سناؤ۔ میں انشاءاللہ طالب علم ہاں، اللہ دے فضل نال ساتھیاں دی محبت لے کے دوست احباب تک پیغام پہنچانا چاہنا۔ بھائی امین صاحب اور میرے بڑے ہی پیارے دوست کلاس فیلو حافظ وقاص صاحب، اللہ انہاں دی محبت قبول فرما لے۔ نبی پاک دے یار سونے محبوب علیہ السلام دے ہوبدار، اللہ نے بڑیاں عظمتاں دتیاں نے، بڑیاں شاناں دتیاں نے، بڑا مقام دیتا ہے۔ یہ نبی دے یار او یار نے کہ جنہ ہر ٹائم، ہر کڑی، ہر ویلے، ہر وقت آپ علیہ السلام دا ساتھ دیتا ہے۔ جے کسے اوکھا ٹائم آیا ہے تے پھر بھی ساتھ دیتا ہے، جے کتے سوکھا ٹائم آیا تے پھر بھی ساتھ دیتا ہے، ہر وقت نبی پاک دا ساتھ دیتا ہے۔ اور محبت انج دی کیتی ہے، پیار انج دا کیتا ہے، بلکہ میں تے کہنا ہونا میرے نبی دے یاراں نے محبت تے پیار کرن دی انتہا کر چھڑیے۔ اتنا پیار کیتا ہے، اتنی محبت دیتی ہے نبی پاک علیہ السلام تو اپنا تن من دن بھی فدا کرنا پیا تے کر چھڑیا ہے۔ اے اور نبی دے یار نے جنہ دے بارے اللہ خود کہہ رہے نے، اللہ پاک اعلان فرما رہے نے، فرمایا سونیا اے او نبی تیرے یار نے، اے او تیرے ہوبدار نے، انہاں دا میں امتحان لیا ہے، انہاں نو میں چیک کیتا ہے، ٹٹولیا ہے۔ اے تیرے یاراں دے دلاں نو ویکھیا ہے، امتحان لیا ہے، تیرے سارے یار 100% نمبر لے کے کامیاب ہو گئے۔ میری تیری گل نہیں، اللہ دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اللہ کہہ رہے ہیں سونیا میں انہاں نو چیک کیتا ہے، اے سارے انہاں دا دلاں دا امتحان لے آئے، اے سارے کامیاب تے کامران ہو گئے نے۔ کتے اللہ کہہ رہے ہیں اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ کتے اللہ کہہ رہے ہیں اولئک هم الصادقون۔ کتے اللہ کہہ رہے ہیں اولئک هم المتقون۔ کتے اللہ کہہ رہے ہیں اولئک هم المفلحون۔ کتے اللہ کہہ رہے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ۔ اور میں تے اپنا عقیدہ بنا رہا ہے کہ جب تک زندہ رہا گا انشاءاللہ الرحمن نبی پاک دے یاراں دا تذکرہ کرتا رہا گا، عظمت صحابہ دے ڈھن کے بجاندا رہا گا انشاءاللہ الرحمن۔ کریا کریا بستی بستی
شہر شہر نگری نگری نبی دے یاراں دا تذکرہ کرتا رہاں گا، صدیق دی صداقت دے جھنڈے کٹدا رہاں گا، فاروق دی عدالت دے جھنڈے گھٹدا رہاں گا، عثمان دے حیا دا تذکرہ کرتا رہاں گا، علی المرتضی دی شجاعت دا جھنڈا لہراندا رہاں گا، معاویہ دی سیاست دا تذکرہ کرتا رہاں گا، امی عائشہ دے دوپٹے دی حفاظت کرتا رہاں گا۔ دنیا دی کوئی طاقت پاوے امریکہ ہوئے، پاوے اسرائیل ہوئے، پاوے مودی دی موتی ہوئے، نہ سانو روک سکدے نے، نہ سانو دبا سکدے نے، نہ ساڈے دلاں وچوں صحابہ دی محبت کٹ سکدے نے۔ اتنا ہی یہ ابھرے گا جتنا کہ دبا دیں گے۔ اسلام کی فطرت میں قدرت نے لچک دے رکھی ہے، توحید کی امانت سینوں میں ہے ہمارے، آسان نہیں مٹانا نام و نشان ہمارا، باطن سے دبنے والے اے آسمان نہیں ہے ہم سوار کر چکا ہے تو امتحان ہمارا، نور خدا ہے کفر کی حرکت میں خندہ زن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا، للکار میری سنو پکار میری سنو، مرکز انس بن مالک میں رہنے والوں صحابہ کی عظمت کو مٹایا نہ جائے گا۔ اے نبی دے یار، اے نبی دے ہوبدار، کیسے نبی دے یار نے، ہائے ہائے، جنہ ہر ٹائم دے نبی دا ساتھ دیتا ہے، ہر ویلے نبی دا ساتھ دیتا ہے۔ ٹڈوں بکھے تے پیروں ننگے تن دوار علی رام، نال نبی دے دوڑے جاواں واسطے جنگ شریراں، بھوک لگے تے پتر درختاں نال شتابی کھاندے، جدوں نبی دا چہرہ ویندے، ہائے ہائے جدوں نبی دا چہرہ ویندے فاقے یاد نہ رہندے۔ میرے نبی دے یار اللہ فرما رہے ہیں رضی اللہ عنہم ورضوان اولئک حزب اللہ، الا ان حزب اللہ هم المفلحون۔ میرے نبی دے یار کون ہے، میرے نبی دے وفادار کون ہے، جنہ دے بارے کہن والا آندا ہے شاگرد جنہاں نے پیار دی کیتے۔ بھائی امین صاحب شاگرد میرے تے یزدانی شہید نے پڑھنے تے لو لو انگ اٹھنا، شاگردی جنہاں نے پیار دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی، نظارے دے بیتی اشارے دے بیتی، نبی جی دے سونے دیوارے تے بیتی، نبی دیا فوجاں کے تاراں دے ساتھی، لیلا دے ساتھی نہاراں دے ساتھی، زندگی دے ساتھی مزاراں دے ساتھی، سفر تے ہزار دے او غاراں دے ساتھی، اور نبی دے ساٹا کی دا نوٹ کرو، نبی دے صحابہ نو جو مندہ سنا سی، خدا دی قسم او جہنم نو جاسی، نبی دے صحابہ نو جو چنگا سنا سی، خدا دی قسم او بہشتان جاسی۔ دعا فرماؤ کہ اللہ سانو سارے آنو سونے محبوب علیہ السلام دے صحابہ دا سچا تے سچا ہوبدار بنائے۔ مرکز انس بن مالک دعا فرماؤ کہ اللہ انو تا قیامت آباد تے
ادا فرمائے۔ خصوصی دعا حضرت مولانا انعام الرحمن یزدانی حافظہ اللہ تعالی، دعا فرماؤ کہ اللہ صحت و عافیت والی لمبی زندگی عطا فرمائے۔ بھائی امین صاحب، میرے بڑے ہی پیارے بھائی حضرت مولانا وقاص صاحب اور جننے دوست احباب نے اللہ صحت و عافیت والی لمبی زندگی عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے، یزدانی شہید میڈیا سروس، میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے۔